شہر اچ فساد ودھدے ویندے ہن۔ ہندو آہدے ہن وتاؤں اچ اوم اے، مسلمان آہدے ہن اللہ اے تے عیسائی صلیب تے اڑے کھڑے ہن۔ سرائیکی کہاݨی تھالی دا وتاؤں۔ تاں سائیں، میں آہدا پیا ہم، جݙاں میرم پور اچ وی مینڈا دھندا کہیں طراحویں نہ چلیا تے کئی کئی ݙینہہ لنگھیاں ہن راہن تے کم آݨ پجیا۔ کھیسے وچ چھیکڑی اٹھنی آݨ بچی تاں میں اپݨی ذال کنوں پچھیا، گھر اچ تھولا جیہا آٹا وی کائنی کیا؟ اوں بختے آلی آکھیا، چار پھلکے تھی پوسن۔ میں کھیسے چوں اٹھنی کڈھ اوندی تلی تے رکھدیں اوکوں آکھیا، ونڄ بزاروں وتاؤں گھن آ، اڄ روٹی وتاؤں دی بھاجی نال کھا گھنسوں۔ اوں بختیں آلی مونجھی تھی تے آکھیا، ہݨ تاں کھا گھنسوں، شام دے جوئیں دا کیا بݨسی؟ توں مونجھی نہ تھی، او ای اتوں آلا ݙے ݙیسی۔ میں ولدی ݙتی۔ ولا میݙی دید شیشے دے اوں بکسے تے پئی جیندے اچ نکا جھاں تاج محل لاتھا۔ ایہہ تاج محل میں اپݨی ذال سانگے شادی دئیں نویں نویں ݙیہاڑیں تاج محل کوں ݙیکھ تے آگرہ وچوں وݨجیا ہا۔ محبت وی کیا شے ہے۔ او 20 روپے دی سوکھڑی گھن تے میݙی ذال دا چندر چہرہ گلابی تھی ڳیا۔ اوں ویلے جݙاں میں اوں شیشے دے تاج محل کوں ݙیکھ تے آکھیا، نئیں تاں ایکوں ویچ چھڑیسوں، تاں اوندا مکھ ایویں پیلا ہلدر تھی ڳیا جیویں کہیں اوندے جسم وچوں یکا خون نچوڑ گھدا ہووے۔ او کاوڑ، ݙر، مجبوری دے رلے ملے جذبات نال کمبدی ݙکدی آواز نال الاݨی، نہ، میں ایہہ کائنا ویچݨ ݙیساں۔ ایہہ تاں میݙے سہاڳ دی نشانی اے۔ میں اوندی کاوڑ کوں مٹھا کرݨ کیتے وݙے پیار نال آکھیا، چلو ایکوں نہ وچیسوں، کئی ٻئی ستر ویچ چھڑیسوں۔ تھی سڳدا اے اتوں آلا کئی ٻیا رستہ کڈھ ݙیوے۔ توں حالی ونڄ تے وتاؤں گھن آ، بھکھ کنوں جند ویندی اے۔ او بزاروں وتاؤں گھن تے آئی، ردھے پکے آلی جاہ تے ٻہہ تے اڄاں اوں پہلا وتاؤں کپیا ای ہا، اوکوں وچوں ݙیکھ کے اوندی چھرکی نکل ڳئی۔ اڑے، اوندے مونہوں نکھتا، کیا ہے؟ اوں میکوں کپیا ہویا وتاؤں ݙکھالیا۔ ݙیکھ ہاں، ایندے وچ کیا لکھیل اے؟ میں غور نال وتاؤں کوں ݙٹھا تاں وتاؤں دے وچ کجھ ایویں ہک ٻئے نال ستھیے پئے ہن لفظ اللہ صفا نظردا پیا ہا۔ ہائے بھگوان، میں اپݨے متھے تے ہتھ رکھ تے آکھیا، ایہہ تاں مسلمانیں دا اللہ ہے۔ محلہ پوربیاں جتھاں میں راہندا ہم، رلیا ملیا محلہ اے۔ ادھی آبادی ہندوئیں دی اے اتے ادھی مسلمانیں دی۔ لوک ٹولیاں بݨا تے اوں وتاؤں دا دیدار کرݨ سانگے آوݨ پئے ڳئے۔ ہندو تے عیسائیں کوں تاں ایں وتاؤں تے یقین نہ آیا، پر حاجی میاں اچھݨ اوندے اتے ایمان گھن آیا۔ پہلی نذر نیاز ہناں ای ݙتی۔ میں کپیے وتاؤں کوں اوں شیشے دے بکس اچ رکھ ݙتا، جیندے اچ تاج محل لاتھا۔ لحظے اچ ہک مسلمان اوندے تلوں ساوا کپڑا وچھا ݙتا تے میاں منݨ تماخو والے قرآن پڑھݨ شروع کر ݙتا۔ ولا کیا ہا، شہر دے یکے مسلمانیں وچ اوں وتاؤں دا نعرہ لڳ ڳیا۔ سمتی پورہ کنوں میمن پورہ تائیں، تاں اتھوں ٹیلہ میاں دے چوک کنوں لا تے کٹھیاراں دے محلے تک دے لوک ساݙے وتاؤں کوں ݙیکھݨ سانگے آوݨ پئے ڳئے۔ لوکیں ایہہ آکھݨ شروع کر ݙتا جو ہک کافر دے گھر ایمان اپݨا جلوہ ݙکھائے۔ نذر نیاز ودھدی ڳئی۔ پہلی پندھری 7000 کنوں اتے اڳاڑی تھئی، جیندے وچوں 300 روپے میں سائیں کرم شاہ کوں ݙتے، جیڑھا چرس دا دم لا تے ہر وقت اوں وتاؤں دی ݙیکھ بھال اچ لڳا رہندا۔ 15-20 ݙینہہ بعد جݙاں لوکیں دے ایمان جذبے وچ میکوں کجھ ٹھنڈیر آندی نظری، تاں ہک رات جیلے کرم شاہ چرس دا دم لا تے چڈے پٹی پیا ہا، میں ہولے ہولے اپݨی ذال کوں جگوا تے کپے وتاؤں دے اتلے پاسوں شیشے دا بکسا ہک پاسے کر تے پچھیا، ݙیکھ اڑی، ہݨ کیا ݙسدے؟ اوں آکھیا، اللہ۔ میں وتاؤں دا رخ تھولا جیہاں سرکا تے ول پچھیا، ہݨ؟ اوم۔ اڑے، ایہہ تاں اوم اے۔ میݙی ذال انگل کھاݙی تے رکھ گھدی اتے اوندا سارا چہرہ حیرانی نال کجیج ڳیا۔ راتی رات میں پنڈت رام دیال دا در ونڄ کھڑکایا تے اوکوں وتاؤں دا بدلیا ہویا رخ ݙکھالیا۔ پنڈت چیکڑی بھریندئیں آکھیا، اوئے، ایہہ تاں اوم اے، اوم۔ اتلا ݙینہہ مسلمان ساکوں بودݨ بݨائی رہ ڳئن۔ اوندی چیکڑی تے کرم شاہ دی جاڳ تھی ڳئی۔ اوندی سمجھ اچ کجھ نہ پیا آندا ہا، جو آخر ایہہ کیا تھیندا پئے۔ اوہ اودھریں اودھریں لال اکھیں نال ساکوں ڈیہدا پیا ہا۔ پنڈت رام دیال اوکوں ٹھڈا مار تے آکھیا، "نکل وئے پلیت، اساڈا دھرم پلیت کریندیں، اوم کوں اللہ ڈسیندیں۔" شہر اچ رپھڑ رولی دا مڈھ بدھیج گیا ہا۔ ہندو آہدے ہن اوم اے، تاں مسلمان آہدے ہن اللہ۔ اوم، اللہ، ہری اوم تت ست، اللہ اکبر۔ اگلے پنجویں ڈیہاڑ وچ کئی 15-20 ہزار دا چڑھاوا چڑھیا تے سونے دیاں مندراں تے ہک سونے دا کنگن اتر، لیکن ہولے ہولے ہندوئیں دا نشہ ہوا تھیون لگا۔ میں سوچ اچ پے گیوم جو کوئی بیا ڈنگ ڈول کرنا چاہیدا اے۔ سوچ سوچ تے جڈاں ہک رات رام دیال بھنگ دے نشے اچ دھت تھیا، فرش تے طاق تان تھیا پیا ہا، میں اپنی گھر والی کوں جگا تے پچھیا، "بھلا تھیوی، ڈیکھ ہاں ہن تیکوں وتاؤں اچ کیا نظر امدا اے؟" اوہ وتاؤں کوں ڈیکھ تے ڈر گئی، حیران تھی تے الاݨی، "رام، ایہہ تاں کراس اے، عیسائیاں دی صلیب اے۔" "شش!" میں ٹھوڈی تے انگل رکھدیں آکھیا، "بس کہیں کوں کجھ نہیں آکھنا۔ سویل تک چپ رہنا پوسی، کل آڈت اے۔ سویلے میں پادری ڈیورنیڈ کوں ٹکرساں۔" وتاؤں اچ مسیح صلیب کوں ڈیکھن سانگے پادری ڈیورنیڈ اپنے نال 12 عیسائی کوں گھن تے آیا اتے اوہ سارے وتاؤں وچ صلیب ڈیکھن سیت اپنے سینے تے کراس بناون پے گئے۔ عیسائیاں دے بھجن گویجن پے گئے۔ سر تے جالی دار رومال ولھیٹے، سوہنے سوہنے فراکیں وچ گول گول ستھلیں آلیاں تریمتیں ایں معجزے کوں ڈیکھ تے نہال تھیندیاں گئیاں۔ شہر اچ فساد ودھدے ویندے ہن۔ ہندو آہدے ہن وتاؤں اچ اوم اے، مسلمان آہدے ہن اللہ اے تے عیسائی صلیب تے اڑے کھڑے ہن۔ ودھدے ودھدے اوہ ہک بئے تے پتھر وساون تے آ گئے۔ اکا دکا چھرے بازی دیاں وارداتاں وی سنیج اچ آئیاں۔ سمتی پورہ وچ ڈو ہندو مارے گئے۔ مستری محلے وچ ترائے مسلمان تے ہک عیسائی دا شہر دے ہک وڈے چوک اچ خونام کیتا گیا۔ شہر اچ دفعہ 144 لا ڈتی گئی۔ جڈاں مینڈی گرفتاری تھیونی ہئی، اوندی وچلی رات میں وتاؤں کوں موری اچ بھکا ماریا۔ گھر دی ساری نک سک سنبر تے ذال کوں آکھیم، "ایں شہر وچوں ساڈا دانی پانی چو گیا اے۔ ہن کہیں بئے شہر جل تے کہیں بیا دھندا کریسوں۔" تاں سائیں، تڈاہوں دا میں بمبئی اچ ہاں۔ میرم پور دے ہناں 2 مہینیاں وچ میکوں کھٹی وٹی تھئی ہئی، اوندے وچوں ہک ٹیکسی گھدی ہم۔ ہن 4 ورھیاں توں ٹیکسی چلا تے حق حلال دی روزی کماندا وداں۔ اتلا آکھ تے میں ٹیکسی بار دی میز توں اپنا گلاس چاتا تے چھیکڑی گھٹ بھر تے گلاس خالی کر ڈتا۔ یکدم میڈی نظر میز دی اوں سطح تے پئی جتھاں میڈے شیشے دے گلاس تلوں ہک سنا نشان بن گیا ہا۔ میں اپنے ہک سنگتی ٹیکسی ڈرائیور محمد بھائی توں پچھیا، "محمد بھائی، ڈیکھ ہاں، گلاس تلوں کیا نشان بن گئے؟ اوم اے کنا اللہ؟" محمد بھائی غور نال نشان ڈوں ڈٹھا، مینڈوں ڈیکھ تے مینڈی کنڈ تے زور دی تھپ مار تے آکھیا، "بادشاہو، اکھ پٹو، بمبئی اے، اتھاں نہ اوم اے، نہ اللہ، نہ صلیب، اتھاں سب کجھ روپیہ اے، بس روپیہ۔" اتلا آکھ تے محمد بھائی میز تے ہتھ پھیر تے پانی دے نشان کوں غلط حرف وانگوں میس ڈتا۔